السلام علیکم، کیا حال امید ٹھیک ٹھاک ہے؟ میں محمد وسیم تو دوسرے دے یوٹیوب چینل وسیم چائنا ولاگ اج دی ویڈیو کرے شروع تو جڑے بھی سارے چینل سبسکرائب کرن لائک بھی کرن گھنٹی نشان ضرور دبائیں تے آل تک ویڈیو میرے آنے پر تک پہنچ سکے مارکا دو چاول سارا رب دے پانے دیکھو تے تھوڑا بچے پے تے دوسرا بات ہے کہ ویڈیو کہیں پانی شانی نہیں پیا دا پے ٹوبل دا پانی ہے ٹوبل بن گئے اللہ سائیں کوئی بارش شارش دے یا کوئی ماحول شال سیدھا تھی ونجا گرمی پر زور دی آج موسم میں کوئی صحیح ہے فٹ ہے جی اگے گرمی ہوندی نا فل بات تکڑی گرمی ہوندی ہے اے دیکھو چاول صاف راب دا پائی دو چاول لینے پہ تے والے چاول پکسن وال چاول سری چھنک ویسوں وال چاول سوال جی میں ہونا ساری وچیسوں صحیح کچھ کھاون کی طرح رکھسوں تے امید کرنا تو ویڈیو ساری پسند آسی تے ہن میں میرا دکان دے اوتے تے میں گڈی دا ایک ریم پوایا ہائی موٹر سائیکل دا تے او ریم ہن نواں پاؤ گئے بقایا جڑا پرانا ہے اے ریم چاتی وینا یار ریم چاتی ویسا والا اٹھاؤں کیوں پیچھے کوئی باغ چاک لگ سی ویچ چھڑے سو تے بس ہن دوسرا بار تھی کہ ویڈیو میری کہانی آئی انشاءاللہ ہن ویڈیو ڈیلی دی اپلوڈ تھی سی تے ہن اسے پیا دکان دے تے موٹر سائیکل دے اے تو امب لکھنا پیا میں امب جرا اے امب مک گئے اے وال کوئی پہلے دسا میں پیٹر سیکل پا دیا ہے تقریباً میرے خیال تے ہن 2 سال بعد ایک دفعہ چاہیے تے اسے ہن وال تیاری کرنے پہ دکان تے ویسوں انشاءاللہ اللہ تو کام چام کرے سوں اللہ پاک روزی دے ہر مسلمان کو اسے میں تے انشاءاللہ کام کرے سوں دعا کرے سو کام ساما گھر وسالا تے ہن کنے پہ دکان دے تے عید کہاں سب کو ویڈیو ساری پسند آسی تے اللہ حافظ.